ہم نکلے سیر کو رستے کچھ ویران تھے، ہم نکلے سیر کو رستے کچھ ویران تھے، ایک طرف سبز جھاڑیاں ایک طرف ٹوٹے پھوٹے قبرستان تھے، چلتے چلتے پاؤں کے نیچے ایک ہڈی آئی، اس ہڈی کے یہ بیان تھے، اے انسان اے چلنے والے ذرا سنبھل کے چل، ہم بھی کبھی انسان تھے۔ حضرات، ہر قسم دی حمد و ثنا وحدائی کبریائی بڑھائی تنہائی یکتائی اس اللہ وحدہ لا شریک دی ذات واسطے، بے شمار انگنت لا تعداد درود و سلام آمینہ دلال پیکر حسن و جمال امام الانبیاء امام فی الدنیا و امام فی الآخرہ جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھی۔ عزیزوں، صاحبوں، دوستوں اور پردے دے اندر بیٹھ کر کے سماعت فرمانے والی میری اسلامی روحانی ماں اور بہنوں، مالک کائنات دی قدرت دا نظام ہے کہ اس دنیا کائنات دے اندر جیڑا بھی آیا ہے انہیں ایک نہ ایک دن ٹر جانا ہے۔ کوئی جوانی اندر، کوئی بڑھاپے اندر تے کسے نو بچپن چی اپنے کول بلا لوے تھے مرضیاں میرے مالک دیاں۔ حضرات، ربیع الاول دا مہینہ جاری و ساری ہے، اس مہینے دے اندر آمینہ دے در یتیم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دنیا کائنات دے اندر جلوہ گر ہوئے، دنیا تے تشریف لے کر کے آئے، اور ایسے مہینے دے اندر ہی میرے آقا علیہ السلام اس دار فانی نو چھڑ کے اپنے رب دیاں ملاقاتاں واسطے اگلے جہان دے مسافر بن گئے۔ حضرات، دسنا اے چارے آواں جیڑا بھی دنیا دے اندر آیا، کوئی ولی تاں، کوئی پیغمبر نبی رسول تاں، انہیں ایک نہ ایک دن اس دنیا تو جانا ہی جانا ہے۔ اور سارے معاشرے دے اندر موجودہ حالات دے اندر اس مہینے دے اندر 12 ربیع الاول والے دن جو کہ کل دن آ رہے ہیں، طرح طرح دی بدعات اور خرافات اور سارے معاشرے دے اندر جشن عید میلاد النبی دے نا تو پتہ نہیں کھیڑیاں کھیڑیاں بدعات ہو رہی نے، اور فحاشی اور یانی دے اڈیاں نو عید میلاد النبی دے نام تو گرم کیتا جا رہی ہے۔ مسلمانوں، نبی مکرم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ولادت دے اندر تے اختلاف موجود ہے، لیکن میرے پاک پیغمبر علیہ السلام دی وفات دے اندر اختلاف نہیں۔ 12 ربیع الاول والے دن حتیٰ کہ امام احمد رضا خان بریلوی
انہاں دا اپنا امام انہیں بھی اپنی کتاب دے اندر 12 ربیع الاول نبی پاک دی وفات دا دن لکھیا ہے تے پلا دسو وفات والے دن کوئی خوشی مناندا ہے؟ کسے گھر دے اندر فوتگی ہو جائے، کسے گھر دے اندر غماں دے پہاڑ ٹوٹ جان تے او خوشیاں مناون، انج نہیں ہوندا۔ اور کئی ساڑے دوست بھرا نبی پاک علیہ السلام واسطے موت لفظ کہ نبی پاک وفات پا گئے نے، اے لفظ ہی نبی پاک دی توہین سمجھ دے نے، اور نبی پاک واسطے اے لفظ مناسب نہیں سمجھ دے۔ حالانکہ اللہ تعالیٰ نے قرآن مجید کے اندر خود اعلان فرمایا ہے، مالک کائنات نے اعلان فرمایا ہے، قل ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین۔ اے میرے پیغمبر اعلان فرما دے وہ، ان صلاتی میری نماز، و نسکی میری قربانی، و محیایا میری زندگی، اور فرمایا محبوب اعلان فرما دیو و مماتی اور میری موت، للہ رب العالمین کی دے واسطے اللہ واسطے۔ تے ذرا ایمان نال دسو جے وفات یا فوت ہون دا لفظ نبی واسطے مناسب نہ ہوندا تے اللہ نے قرآن وچ اے لفظ اللہ نے قرآن دے وچ اے لفظ بولنا سی؟ نہیں، آئیے اپنے مغالطے دور کیجئے اور اللہ دے قرآن تے توجہ فرمائیے۔ مالک کائنات دا قرآن میرے پیغمبر دے سینے دے آیا، میرے یا مسلمان ویرا توجہ فرمانا۔ رب دے نبی جگ دے نبی آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، میرے پاک پیغمبر علیہ السلام دے سینے تے قرآن آیا، مالک کائنات نے اعلان فرمایا، قل ان صلاتی و نسکی و محیایا و مماتی للہ رب العالمین۔ فرمایا کل میرے محبوبہ اعلان فرما دیو نا، اینا لوگاں دے اندر کہہ دیو نا جی رب جلیل کی اعلان فرمانے۔ فرمایا مالک کائنات نے محبوب سونے آئے اعلان فرما دیو ان صلاتی میرا نماز پڑھنا، اے میرے سجدے تے قیام تے رکوع کرنا صرف اور صرف اللہ واسطے وے، و نسکی اور میری قربانی، و محیای و مماتی اور میری زندگی اور موت، للہ رب العالمین۔ فرمایا میری زندگی اور موت اللہ ذوالجلال دے واسطے وے۔ آئیے اللہ ذوالجلال دے قرآن دا ایک اور مقام نوٹ فرما لینا، مالک کائنات نے اعلان فرمایا، وما محمد الا رسول قد خلت من قبلہ الرسل۔ اللہ ذوالجلال نے اپنے قرآن دے اندر اعلان فرمایا نا، مالک کائنات نے فرمایا نا جیڑا بھی نبی دنیا کائنات دے اندر آیا وے، بابا جی آدم علیہ السلام تو لے کر کے میرے پاک پیغمبر علیہ السلام تک جیڑا بھی دنیا دے اندر آیا وے، او اس دار فانی نو چھڑ کے اگلے جہان دا مسافر بن گیا آئے نا، انہیں ایک نہ ایک دن موت والا پیالہ پی کے رہا نا۔ جیڑا بھی دنیا تے آیا ہے نا، آج کسے نو کہہ دیئے نا اے مسلمانوں موت دی تیاری کر لو، موت دی تیاری، اگو جواب ملتا ویکھی جائے گی۔ اے نانا میرے مسلمان ویرا موت دی تیاری کر لے، موت والا پیالہ تے ایسا پیالہ
آوے جڑے کائنات دے سردار پیغمبر نو بھی پینا پہ آوے آمینہ دے در یتیم نو بھی موت والا پیالہ پی کے اس جہان تو جانا ہی پہ آوے اس واسطے موت دی تیاری کر لو موت دی تیاری میرے آقا کریم علیہ السلام نے جدو 10 ہجری دے اندر میرے پیغمبر علیہ السلام نے حج واسطے اعلان فرمایا میرے پیغمبر نے اعلان فرمایا میں اے سال حج واسطے جا رہا ہوں کم و بیش میرے پیغمبر دے 1.5 لاکھ صحابہ میرے پیغمبر دے نال اج عرفات دے میدان دے اندر جمع ہو گئے نے حج دا خطبہ ارشاد فرمایا نا میرے پاک پیغمبر علیہ السلام نے حج دا خطبہ ارشاد فرمایا اور میرے آقا کریم فرماندے نے اوے لوگوں میرے کولو جنہیں مسئلہ پوچھنا ہے پوچھ لو جنہیں میرے کولو حج دا طریقہ سیکھنا سیکھ لو ہو سکدا وے ایندہ سال حج دا موسم تے آوے حج والے دن تے آور پر میری تواڈی ملاقات نہ ہووے میرے آقا کریم فرماندے نے ہو سکتا ہے میری تواڈی آن والے سال دے اندر ملاقات نہ ہووے میرے پاک پیغمبر علیہ السلام نے اعلان فرمایا او تو مالک کائنات نے میرے پاک پیغمبر دے سینے تے قرآن نازل فرمایا مالک کائنات نے قرآن نازل فرمایا محبوب سونیا اعلان کر دیو الیوم اکملت لکم دینکم اليوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا میرے پاک پیغمبر نے میدان عرفات دے اندر اعلان فرمایا نا لوگو اللہ نے آج دین مکمل کر دیتا ہے الیوم اکملت لکم دینکم مالک کائنات نے آج دے دن تواڈے تے دین اسلام مکمل کر دیتا ہے اور اپنی نعمت تمام کر دیتی ہے ورضیت لکم الاسلام دینا اور دین اسلام نو تواڈے واسطے رب العالمین نے پسند فرما لیا نا جس ٹائم میرے پیغمبر نے یہ ایتاں پڑھ کے سنائیاں نا تے کوئی میرے پیغمبر دا دیوانہ مسکرا رہا ہے کوئی میرے پیغمبر دا پروانہ رو رہا ہے نا مسکران والیاں دی وجہ اے وے اج لوگ خوش ہو رہے نے اللہ ذوالجلال نے کسے نبی دی امت واسطے اے اعلان نہیں فرمایا کہ اج تواڈے تے اپنا دین مکمل کر دیتا وے تواڈے تے اپنا دین مکمل کر دیتا وے اسی او خوش قسمت امت دے اندر آئے ہیں اسی خوش قسمت اس نبی دی امت دے اندر آئے ہیں جن دے تے رب العالمین نے دین مکمل کر دیتا وے دین اسلام نو ایک مکمل ضابطہ بنا دیتا وے تے جڑے میرے پاک پیغمبر دے صحابی رو رہے نے سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دے کولو کسے پوچھیا ہوئے ابو بکر کیوں رو رہے ہیں کیونکہ میرے نبی دے نال سفر دے اندر بھی میرے نبی دے نال رہے آوے میرے پاک پیغمبر دے نال ہمیشہ میرے نبی دے نال موڈے نال موڈا لا کے ٹرن والا ابو بکر صدیق میرے پیغمبر دیاں گلاں نو اسے ویلے سمجھ آندا جناب ابو بکر فرماندے نے لوگو اس ایت تو تسی مفہوم نہیں سمجھے جے اج دین مکمل ہو گیا وے اوے ابو بکر تاں رو رہے آوے اج تو بعد میرے پاک پیغمبر علیہ السلام اس دنیا تے تھوڑی دیر ہی رہن گے میرے پیغمبر اس دنیا نو چھڑ کے ساڈے کولو ہمیشہ واسطے جدائیاں پا جاون گے کیونکہ دین مکمل ہو گیا نا تے نبی دے عام دا مقصد مکمل ہو گیا نا میرے پاک پیغمبر علیہ السلام کر کے حج ادا کر
کے آئے نے چل دیاں انج سفر دا مہینہ آیا نا سفر دا مہینہ سفر دی 29 تاریخ ربیع الاول تو پہلا جڑا مہینہ گزرے آئے ربیع الاول تو پہلا سفر دی 29 تاریخ میرے پاک پیغمبر علیہ السلام انج کر کے ایک جنازہ پڑھا کے واپس آئے نے تے میرے پاک پیغمبر دے سر نو درد شروع ہو گیا نا آمینہ دے لال انج کر کے ایک سفید رنگ دا کپڑا لے کے اپنے سر تے بنیا نا کر دے اندر آئے نے اما جان سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے ہائے میرے سر دے تاج نو کی ہو گیا اللہ دے نبی جی تھانو کی ہو گیا میرے پاک پیغمبر فرماندے نے نی عائشہ اج میرے سر نو درد ہو رہا وے نی ایسا میری طبیعت خراب ہو رہی وے چل دیاں میرے پاک پیغمبر علیہ السلام دی طبیعت دن با دن خراب ہوندی جا رہی ہے میرے پاک پیغمبر علیہ السلام انج تھوڑی جنی ہوش دے اندر آئے نا آقا کریم پوچھ دینے اج میری واری کس گھر دے اندر ہے اج میری کیڑی بیوی دے گھر دے اندر واری ہے میرے پاک پیغمبر علیہ السلام بیماری دی حالت دے اندر بھی اپنیاں بیویاں دے درمیان انصاف کر دینا میرے پاک پیغمبر علیہ السلام انج کر کے سیدہ فاطمہ آئیاں نا سیدہ فاطمہ کہن لگیاں ام المومنین مومنہ دیاں ماما نو اکٹھیاں کر لیا نا میرے پاک پیغمبر دیاں بیویاں نو اکٹھیاں کر کے اجازت منگیے سیدہ فاطمہ آندیاں نے میری او ماؤ سانو اجازت دے دے وہ کہ میرے ابا جان سیدہ عائشہ دے گھر دے اندر ہی رہن گے جدو تک میرے بابا جان بیمار نے نا میرے بابا جان سیدہ عائشہ دے حجرے دے اندر رہن گے مومنہ دیاں ماما نے اجازتاں دے دی دیاں نا میرے پاک پیغمبر علیہ السلام انج 8 ربیع الاول دا دن آیا وے سیدہ عائشہ دے حجرے دے اندر میرے پاک پیغمبر دن اور رات گزار رہنے 8 ربیع الاول دا دن میرے پیغمبر نو ہوش آئی نا آقا کریم مغرب دی نماز پڑھان واسطے مسجد دے اندر گئے نے میرے پیغمبر نے مغرب دی نماز ادا کی تھی وے پاک پیغمبر علیہ السلام انج کر کے منبر دے اتے چڑھ کے خطبہ مسنونہ پڑھیا اور میرے آقا نے یہودیاں تے عیسائیاں تے لعنت فرمائی میرے آقا فرمان لگے اور لوگوں یہودیاں تے عیسائیاں تے اللہ لعنت کرے کیونکہ انہاں اپنے نبیاں دیاں قبراں نو سجدہ گاہ بنا لیا سی نا یہودیاں تے عیسائیاں تے اللہ لعنت کرے کیونکہ انہاں اپنے انبیاء دیاں قبراں نو مسجداں بنا لیا سی نا اوتھے تے میرے پاک پیغمبر او جڑے نبیاں دیاں قبراں نو سجدہ گاہ بنان والے نے انہاں تے لعنت کر رہے نے تے تو دنیا دے پیراں فقیراں تے او تو دنیا دے در در دیاں ٹھوکراں کھانا ہے او تو دنیا دے درباراں تے قبراں تے سجنا تے جا کے اپنی جبین نیاز نو جھکانا پھرنا میرے پاک پیغمبر نے تے انبیاء دیاں قبراں نو مسجد بنان والیاں تے بھی لعنت فرمائی ہے میرے آقا کریم انج کر کے اپنے صحابہ نو نصیحتاں فرما رہے نے نصیحتاں فرما کے میرے آقا علیہ السلام گھر دے اندر آئے نے لیکن میرے پیغمبر دی طبیعت ناساز ہوندی جا رہی ہے میرے آقا کریم دی طبیعت اور خراب ہوندی جا رہی ہے میرے آقا علیہ السلام تھوڑا جا ہوش دے اندر آئے نا تھوڑا جا ہوش دے اندر آئے نا مسلمانوں اس گل تے غور فرمانا اس گل تے توجہ فرمانا جدو بے ہوشی دی حالت دے اندر ہوش دے اندر آئے نے تے میرے آقا پہلا کم پوچھ دے نے نی عائشہ کیا لوگاں نماز پڑھ لیے کہ نہیں پڑھی اور تیروں معمولی جی سر درد ہوئے نماز چھڑ دینا اور تیرا کاروبار تینوں نماز نہیں پڑھن دیندہ اور تیری دکانداری تینوں نماز نہیں پڑھن دیندی ویخ جس پیغمبر دا کلمہ تو پڑھے آوے اور جس پیغمبر دا کلمہ میں پڑھے آوے انہیں تے بیماری دی حالت دی اندر بھی نماز دی فکر ہے وے میرے پاک پیغمبر فرمان دینے نی عائشہ کیا لوگاں نماز پڑھ لئیے
لا لا نہیں اللہ دے نبی جی نہیں لوگاں نماز نہیں پڑھی بلکہ بلال اذان پڑھ کے بار بار توڑے حجرے دے کول آ کے الصلاۃ الصلاۃ دیاں آوازاں لگا رہے آوے اللہ دے نبی جی نماز دا ٹائم ہو گیا وے اللہ دے نبی جی نماز دا ٹائم ہو گیا وے پر میرے پاک پیغمبر تے بے ہوشی دی حالت دے اندر سن آقا کریم فرماندے نے نی عائشہ پہ ہاریے مرو ابا بکرم فلیصلی بالناس نی عائشہ نی میری حمیرہ جا جا کے اپنے اباب ابو بکر نو کہہ دینا اج میری جگہ مسلے تے کھڑیاں ہو کے نماز پڑھا دینا اج میرے نبی دیاں طبیعتاں اینیاں خراب ہو گئیاں نے مسلمانوں سیدہ عائشہ کہن لگیاں اے میرے سر دے تاج میرے باب ابو بکر دی جگہ تے کسے ہور نو کہہ دیو نماز پڑھا دے کیونکہ صدیق باپ دی صدیقہ بیٹی نو پتا وے جدو میرے بابے ابو بکر نو پتا چلے آنا اج نبی پاک دیاں طبیعتاں اینیاں خراب نے میرا بابا بڑا نرم دل والا وے محبوب سونے آئے میرے بابے نو پتا چلے آئے اج نبی پاک دی طبیعت اینی خراب ہے مسلح تے نماز بھی نہیں پڑھانا سکدے اسے دکھ تے اسے پریشانی دے نال محبوب سونے آؤ میرے بابے ابو بکر تو نماز نہیں پڑھائی جائے گی میرے آقا فرماندے نے نی عائشہ انج نہیں جی میں کہہ رہا انج کرنا ابو بکر نو کہہ دیو نماز پڑھا دینا انج سیدنا ابو بکر صدیق غم دے نال مسلے تے کھڑے ہوئے نے نماز پڑھا رہے نے ادھر میرے آقا ہوش دے اندر آئے نا جلدی نال پانی منگوا کے وضو کیتا سیدنا میرے آقا علیہ السلام حضرت فضل بن عباس اپنے چاچے دے بیٹے فضل دے کھندیاں تے ایک ہاتھ رکھے آوے دوسرا ہاتھ میرے پیغمبر نے سیدنا علی المرتضی شیر خدا دے کھندیاں تے رکھے آوے آقا فرماندے نے اے میرے او یارو مینوں مسجد دے اندر تے لے جاؤ نا میرے پاک پیغمبر انج کر کے اپنے پیراں نو کسیٹ دے ہوئے مسجد دے اندر جا رہے نے سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ انج مسلے تو پیچھے ہٹن لگے میرے آقا کریم نے اشارے نال فرمایا اے ابو بکر نماز مکمل کرنا میرے پاک پیغمبر نے ابو بکر دے نال بیٹھ کر کے نماز پڑھی نماز تو بعد میرے پیغمبر نے پھر مختصر خطبہ مسنونہ پڑھیا نا اور میرے پیغمبر نصیحتاں فرما رہے نے میرے آقا کریم فرماندے نے لوگوں نماز دا خیال نہ رکھے آجے لوگوں نماز دا خیال رکھے آجے نماز نہ بھلا دے آجے نماز دا خیال رکھے آجے اور میرے آقا کریم فرماندے نے لوگوں اپنیاں بیویاں دے حقاں دا بھی خیال کرے آجے میرے پاک پیغمبر نصیحتاں فرما رہے نے اپنے دیوانیاں نو وصیتاں فرما رہے نے میرے آقا کریم فرماندے نے اپنے غلاماں تے لونڈیاں دا خیال رکھے آجے اپنے تو تھلے طبقے دے کام کرنے والے جڑے مزدور نے انہاں دا خیال رکھے آجے اپنے غلاماں دے نال زیادتیاں نہ کرے آجے میرے پاک پیغمبر انج نصیحتاں فرما رہے نے نصیحتاں فرماندے میرے آقا کریم نے اعلان فرمایا وے میرے نبی فرماندے نے ایک بندے نو اللہ نے اختیار دے دیتا وے او پاویں دنیا دیاں رنگینیاں نو پسند کر لوے پاویں رب دیاں ملاقاتاں نو پسند کر لوے تے اس بندے نے اللہ دیاں ملاقاتاں نو پسند کر لیا نا سیدنا ابو بکر صدیق اے پھر روئی جا رہے نے اور پوچھیا گیا ابو بکر تو کیوں رو رہے وے جناب ابو بکر فرماندے نے اوے نبی دیو یارو تسی نہیں جان دے نبی دیاں انہاں گلاں تو کی لگ رہا وے ان قریب آمینہ دا لال جدائیاں دے جاوے گا ساڈے تو بھی چھوڑا پا جاوے گا سیدنا ابو بکر روئی جا رہے نے میرے آقا کریم فرماندے نے لوگوں میں محمد نے تو آٹے اندر دن تے راتاں گزاریاں نے کسی نے میرے کولو بدلہ لینا ہووے ایتھے دنیا تے لے لو نا کسی نے میرے تو قرضہ واپس لینا ہووے ایتھے دنیا تے لے لو نا
کل قیامت والے دن رب دی عدالت دے اندر میں محمد ضامن نہیں ہوواں گا، میں اوتھے بدلے نہیں دے سکدا۔ اے مسلمانو، اس واسطے میرے پاک پیغمبر نے فرمایا وے جنازہ پڑھن تو پہلے جڑا میت دے ذمے قرضہ ہووے او ادا کر دینا چاہیے وے۔ میرے آقا فرماندے نے جنہیں بدلہ لینا ہے اج دنیا تے لے لو نا۔ ایک نوجوان مجمع دے اندر کھڑا ہو گیا نا، ایک کہن لگا حضور میں بدلہ لینا ہے تواڈے کولو، تسی میرے جسم تے آسا ماریا، مینوں چھڑی ماری سی۔ میرے آقا فرماندے نے کھڑا ہو جاتے بدلہ لے لانا۔ اے کہن لگا جیڑی چھڑی تسی مینوں ماری او چھڑی تواڈے کولے۔ میرے پیغمبر نے او چھڑی بھی منگوا کے دے دیتی نا۔ سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ اے جلالی طبیعت دے مالک نے انج تلوار میان چو نکالن لگے نے، تلوار تے ہاتھ رکھے آوے اج نبی پاک دیاں طبیعتاں اینیاں خراب نے، اے بدلے لین لی کھڑے ہو گیا وے۔ سیدنا عمر فاروق نے انج تلوار تے ہاتھ رکھے آوے، میرے پیغمبر فرماندے نے اوے عمر نو کچھ نہ آکھی، عمر کچھ نہ آکھی، میں دنیا تے بدلہ دے کے جاواں گا، آخرت دی اندر میں بدلہ نہیں دے سکدا نا۔ انج کر کے ان نوجوان نے چھڑی پھڑی ہے تے میرے پیغمبر نو کہن لگا جدوں میرے جسم تے تسی چھڑی ماری ہے، میرے جسم تے کپڑے بھی نہیں سن، میرے جسم تے کرتا بھی نہیں سی۔ میرے پیغمبر نے اپنے جسم تو انج کر کے کرتا ہٹایا نا، صحابہ کرام دیاں چیخاں نکل گئیاں، ہائے اج نبی پاک دی طبیعت کنی خراب ہے، نبی پاک دی طبیعت کنی ناساز ہے، اے بدلے لین لی کھڑا ہو گیا وے۔ انج کر کے جدوں میرے آقا کریم نے اپنے جسم تو کرتا ہٹایا نا، انج میرے نبی دے جسم دے نال چمبڑ گیا نا، میرے نبی دی مہر نبوت تے بوسے دین لگ پیا، کہن لگا حضور کیڑے بدلے دیاں گلاں پہ کر دے ہو، میں تے تواڈا بوسا لینا چاہنا سا، میں تے تواڈے جسم نال اپنا جسم لگانا چاہنا سا، کیونکہ جندہ جسم تواڈے جسم نال لگ گیا اندے تے جہنم دی آگ حرام ہو جائے گی، میں تے تھا کر کے اے بدلے والا بہانہ ہی بنایا سی نا۔ اج میرے آقا کریم انج کر کے نصیحتاں وصیتاں فرما کے میرے آقا کریم گھر دے اندر آ گئے نے۔ 11 ربیع الاول دا دن ہویا، 11 ربیع الاول دا دن ہے نا، میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام اج میرے نبی دی دنیا تے آخری رات حجرہ سیدہ عائشہ صدیقہ دا، یار میں تے کیا کرنا وا، ایک گھرانہ بھی کڈا مقدراں والا وے، اوے ایک گھرانہ بھی کتنا نصیباں والا وے۔ جدوں مکے دے اندر میرے پاک پیغمبر دی آخری رات سی، گود ابو بکر صدیق دی تے سر میرے مصطفیٰ دا سی، اج مدینے دے اندر میرے پیغمبر دی آخری رات تے گود صدیق دی صدیقہ بیٹی دیئے، گود سیدہ عائشہ دیئے تے سر میرے مصطفیٰ دا وے۔ انج میرے پیغمبر نے سیدہ عائشہ دی گود دے اندر سر رکھے آوے تے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے رات دا وقت ہویا نا، سیدہ عائشہ فرماندیاں نے میں ویکھیا گھر دے اندر دیوا بالن لی تیل بھی موجود کوئی نہیں، ادھر نبی پاک دیاں طبیعتاں بھی بڑیاں خراب نے، آندیاں نے آخری رات میں گوانڈیاں دے کرو دیوے چ تیل بان واسطے لے کر کے آئی نا۔ اوے مسلمانہ ذرا دل تے ہاتھ رکھ کے دسنا، اوے کیڑے منہ نہ رب دیاں نعمتاں کھا کے نہ شکریاں کرنا، اوے کیڑے منہ نہ رب دیاں نعمتاں کھا کھا کے، اوے تیرے گھر دے اندر 2-2 سال دے دانے موجود نے، اوے تیرے گھر دے اندر مہینے دا آٹا تے کیوں تے راشن موجود ہے، پھر بھی رب دیاں نہ شکریاں کرنا، اوے پھر بھی رب دیاں قدم قدم تے بغاوتاں کرنا۔ ویکھ جس پیغمبر دا کلمہ پڑھیا ہی اونے فقیری دے اندر ہی زندگی گزار دیتی ہے۔ اج میرے پیغمبر دے گھر دے اندر دیوا بالن لی تیل بھی کوئی نہیں، وہ بھی گوانڈیاں کرو ادارا لے آندا گیا نا۔ اج 12 ربیع الاول دا دن آیا نا، میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام ہوش دے اندر آئے نے، میرے آقا فرماندے نے میری بیٹی فاطمہ نو بلایا جاوے، میری لخت جگر نو بلایا جاوے، سنیہا کل کے میرے پیغمبر
पैगंबर ने अपनी बेटी फातिमा नू बुलाया ना सैयदा फातिमा तो ज़हरा इंज बाबे दे घर दे अंदर आईया ना ओए बेटियां वाले बैठे हो ओए औलादा वाले बैठे हो जानते हो ना बाप दा दुख बेटी बर्दाश्त नहीं कर सकती ओए बाप दा दुख धी कदे भी बर्दाश्त नहीं करदी ओए धी होवे इज्जत वाली ओए धी होवे गैरत वाली ते अपने बाबे दे दुख नहीं जे बर्दाश्त करदी इंज सैयदा फातिमा ने कदम रखिया दा बाबे दी दलील दे अंदर ना वेखिया ते बाबा अगे आंदी सी धी ते इस्तकबाल वास्ते खड़ा हो जांदा मेरे पैगंबर अपनी लहते जिगर नू सीने लगा के मुंह मत्था चुमिया कर दे अज मेरे पैगंबर खड़े नहीं होए क्योंकि तबीयत ही बड़ी खराब है सैयदा फातिमा आईया ने मेरे आका करीम इंज करके सैयदा फातिमा तो ज़हरा नो अपने कोल बुलाया ना नी दी फातिमा मेरे करीब थे आना इंज बेटी फातिमा ने अपने बाबे दे सीने दे नाल अपना सिर लगाया ना मेरे आका करीम फरमांदे ने नी दिए फातिमा अज तेरे ते मेरे विच जुदाइयां बह जाणगियां नी बेटी फातिमा अज मैं दुनिया छड़ के इथों चला जावांगा सैयदा फातिमा तो ज़हरा रज़ी अल्लाह तआला अन्हा इज़ारो कितार रोई जा रही ने नाले आंदियां ने वाह करबा अबा मुहम्मद हाय अज मेरे अब्बे मुहम्मद नू किन्नियां तकलीफां ने हाय अज मेरे अब्बो नू किन्नियां तकलीफां ने मेरे आका फरमांदे ने नी बेटी फातिमा गम ना कर ला अज तो बाद तेरे बाबे दियां सारियां तकलीफां दूर हो जाणगियां नी बेटी फातिमा गम ना कर अज तो बाद तेरे बाबे दियां तबीयतां तेरे बाबे दियां सारियां तकलीफां दूर हो जाणगियां ओए बेटी प्यारी दिल दा टुकड़ा ओए बेटी प्यारी दिल दा टुकड़ा मेरे आका करीम दी बेटी सैयदा फातिमा तो ज़हरा रो रही ने उधर दरवाजे ते दस्तक हो रही वे सैयदा फातिमा दरवाजे ते जांदियां ने अगो कोई बोलदा नहीं दा आ करके आंदियां ने अब्बा जान मेरे बाबा जान दरवाजे ते कोई इराबी आंदा वे मैं जानिया ते अगो बोलदा कोई नहीं मेरे पाक पैगंबर फरमांदे ने नी दिए फातिमा अज दरवाजे ते कोई इराबी नहीं आया अज तेरे अब्बू मुहम्मद दियां बीमार पुरसियां वास्ते कोई नहीं आया नी दिए फातिमा इधर आ जा हुण ना जावी जिबरील सराने आके बैठा मैनू दस रहा वे कि इजराइल दरवाजे ते आके खड़ा वे मलकुल मौत दरवाजे ते आके खड़ा वे दरवाजे ते हो आ गया वे जेड़ा आ जावे ते खाली कदे नहीं जे गया ओए अज दरवाजे ते हो आ गया वे जेड़ा दुध पींदे बच्चियां चों मां खो के लै जांदा है ओए अज दरवाजे ते हो आ गया वे जेड़ा बुढ़े बाप दा सहारा जवान बेटा उठा के लै जांदा वे ओए इनू तरस नहीं आंदा इन्हें जिथे कदम रखे है इन्हें करां दे कर वजाड़ के रख दिते ने पर इजराइल मेरे पैगंबर ते दरवाजे ते आया वे कैसी शान मेरे पैगंबर दी अल्लाह ने इजराइल नू भी पाबंद कर दिता वे ओए इजराइल ओए तू इजराइल ओए तू मलकुल मौत मन्निया तेनू तरस नहीं आंदा पर इजराइल मेरे यार दे दरवाजे ते जाना ही ते पहले दस्तक दे लवी जे इजाजत मिल जावन ते अंदर जावी इजाजत मिल जावन ते इजाजत मिल जावन ते मेरे नबी दी रूह कबद करी वरना मेरे नबी दी रूह कबद ना करी जनाबे इजराइल दरवाजे ते खड़े ने ना इधर सैयदा फातिमा रोई जा रही ने मेरे पैगंबर ने दोबारा बेटी नू कोल बुलाया मेरे आका करीम ने सीने ना लगाया मेरे आका फरमांदे ने नी दिए फातिमा गम ना कर बेटी फातिमा रो ना सब तो पहला मेरी
तेरी मुलाकात होएगी वफात तो बाद जदों मिलांगे हशर दे मैदान दे अंदर सब तो पहला तेरी मेरी मुलाकात होएगी ना सैयदा फातिमा इस गल ते मुस्कुरा पईयां ना ओए बेटी प्यारी दिल दा टुकड़ा ए कोई इराबी नाई ए यतीम जो करदा बाला ते अज तैनू करन है आया मापियां कोलो बाल आया ने ले जावे जोर लगा के अज मैनू तैनू बेटी प्यारी ते वख बिठावन आया मेरे पैगंबर ने इंज करके सैयदा आयशा सिद्दीका दी गोद दे अंदर सर रखे आवे पानी दे अंदर हाथ ला ला के मेरे पाक पैगंबर अलैहि सलातु व सलाम बार बार अपने मत्थे ते लगा रहने ना इजराइल नु इजाजत मिली जिब्रील नु मेरे पैगंबर ने फरमाया जिब्रील जा इजराइल नु इजाजत दे देना इजराइल अंदर आ गया वे सोनिया इजाजत होवे ते रूह कब्ज करा मेरे पाक पैगंबर ने जिब्रील बल्ले वेखिया जिब्रील ने इशारा कीता सोनिया रब भी तुहाडीआं मुलाकातां दा मुंतज़र है ना मेरे आका करीम ने इजाजतां दित्तियां ना मेरे पाक पैगंबर अलैहि सलातु व सलाम इस दुनिया फानी तो कोच कर गए ना इन्ना लिल्लाहि व इन्ना इलैहि राजिऊन अज दुनिया तो एक चन्न छुप गया वे कि जिंदे आया दुनिया ते रोशनाइयां होइयां सी अज ओंदे गया अंधेरे छा गए ने मेरे नबी दे सहाबा ते गमां दे पहाड़ टुट गए ने मेरे आका करीम दे मदीने शहर दे अंदर इंज करके गमां दे पहाड़ छा गए ने जिधर वेखो हर बंदा परेशान नजर आ रहा वे कि आका करीम दुनिया ते नहीं रहना मेरे पाक पैगंबर अलैहि सलातु व सलाम नु गुस्ल दे करके इंज मेरे पैगंबर नु कफन पहना दिता गया ना सहाबा कराम दे अंदर ये खबरां फैल गईयां कि अज तुहाडा नबी दुनिया ते नहीं रहा ना 12 रबीउल अव्वल दा दिन मेरे पाक पैगंबर इस दुनिया तो कूच कर गए ना हर सहाबी रोंदा नजर आ रहा वे हर सहाबी ठीकरां ते चीखा मार के रोंदा नजर आ रहा वे सैयदना उमर फारूक ने इस मौके ते भी तलवार बाहर कढ़ ली म्यान चो कहन लगे खबरदार जिन्हें आखिया नबी फौत हो गया मैं उनकी गर्दन तन तो जुदा करके रख देंगा जनाबे अबू बकर सिद्दीक नू पता लगे ना कि उमर जलाली तबीयत दे अंदर उमर जज्बे दे अंदर आ गया वे जल्दी नाल सहाबा नु इकट्ठियां कीता मस्जिद दे अंदर आ करके सैयदना अबू बकर सिद्दीक ने खुतबा दिता फरमाया लोगो जेड़ा मुहम्मद दी इबादत करदा सी उनदा रब फौत हो गया वे ते जेड़ा रब दी इबादत करदा सी रब हमेशा जिंदा सी और हमेशा जिंदा रहेगा सहाबा कराम दे हौसले पे वस्त हो गए ने ओए दुनिया कायनात दे अंदर जिंदगी बसर करने वालों अज मैं दुनिया वालियां नु ए पैगाम देना चाहना वा कि जेड़े अज जश्न ईद मिलादुन नबी दे नाम ते जनाबे 12 रबीउल अव्वल वाले दिन तरह तरह दियां बिदआत और तरह तरह दियां खराफात करदे ने जश्न ईद मिलादुन नबवी जनाब 12 रबीउल अव्वल वाले दिन नबी पाक दा नाम केक दे उत्ते लिख के उत्ते छुरियां चलांदे ने ते फतवे साडे ते लगांदे ने कि वहाबी नबी दे गुस्ताख ने अहले हदीस नबी दी कदर नहीं करते अहले हदीस नबी नू निके भरा जिन्नी कदर देंदे ने निके भरा जिन्ना मुकाम देंदे ने और जालिम बदबख्तो तुहानू हया नहीं आंदा ओए केक बना के उत्ते नबी दा नाम लिख के छुरियां फेर के गुस्ताखी नबी दी तुसी करो और सुलह हुदैबिया दे मौके ते मेरे पाक पैगंबर अलैहि सलातु व सलाम दा सहाबी जनाबे अली अल मुर्तजा इना जनाबे अला खत दे उत्ते मोहर लाई मुहम्मदुर रसूलुल्लाह मुशरकां वल्लों पैगाम आया मुहम्मद नाम मिटा दियो रसूलुल्लाह ठीक है सैयदना अली अल मुर्तजा कहन लगे ना ना ए हाथ टुट जाणगे पर मुहम्मद नाम नहीं मिटाणगे ओए अज तू 12 रबीउल अव्वल वाले दिन केड़ा मुंह लेके नबी दे नाम लिख के केकां दे उत्ते छुरियां चलाना वे और गुस्ताखी दे फतवे साडे ते लाना वे कि अहले हदीस नबी दे जनाब गुस्ताख ने इन्हां नू
نبی دے دنیا تے آن دی خوشی نہیں حضرات، خوشی نبی دے دنیا تے آن دی سانو بھی ہے، پر خوشی اونج مناؤ جو نبی پاک نے خوشی منان دا وال دسیا، طریقہ دسیا۔ میرے پاک پیغمبر علیہ السلام اے پچھلے دنوں ایک کلپ وائرل ہویا، عثمان اسلام اتاری جناب او نیٹ تے بہ کے سوشل میڈیا تے کہہ رہے ہوئے کہ جیڑا عید میلاد النبی دی دلیل منگے ایندے منہ تے چبیڑا مارے ہو۔ اوے بدبختہ میں تینوں پیغام دینا چاہنا وا، میری گل نو لکھ لے کہ تینوں حیا نہیں ہوندی ہیں جدی گل کر دیا۔ میرے پیغمبر نے فرمایا کہ منہ تے تماچا مارن تو گریز کرو، میرے پیغمبر نے منہ تے تماچا مارن تو منع کیتا، اور تو کہہ رہے ہیں کہ جڑا میلاد دی دلیل منگے کہندے منہ تے تماچا مارو۔ یاد رکھو جدوں میرے پاک پیغمبر نے مکے دے مشرکاں نو جا کے واز سنائی، انہاں بھی میرے پیغمبر تے ظلم کیتا۔ جدوں میرے پیغمبر نے حق بیان کیتا تے اگوں لوگاں میرے پیغمبر نو پتھر مارے۔ اج اہل حدیث بھی حق بیان کردے نے تے اے اگوں تماچے مارن دیاں گلاں کردے نے۔ جدوں انہاں نو دلیل نہیں آندی، جدوں انہاں نو اگوں گل نہیں آندی تے پھر اڑا پنا دیاں گلاں کردے نے۔ حضرات میں پیغام اے دینا چاہنا وا، کل بھی 12 ربیع الاول دا دن آ رہا وے، کوئی عید میلاد النبی دے نام دی بدعت دے اندر شامل نہ ہوئے۔ گستاخ اے خود نے، منکر اے خود نے جناب نبی پاک دا روزہ بنا کے گندیاں نالیاں تے گٹراں تے جناب بنا کے خاکے روزے دے اگلے دن 13 ربیع الاول والے دن اوہی روزہ پاک اٹھا کے روڑی دی زینت کر دیتا جاندا وے۔ اے نبی دے نال تہاڈی محبت ہے، اے نبی دے نال تہاڈی عقیدت ہے، عاشق رسول ہون دے دعوے کردے نے اور نبی پاک دیاں گستاخیاں کردے نے۔ میں انہاں نو پیغام دیواں گا کہ انہاں گلاں تو باز آ جاؤ، ورنہ جنیاں بدعتاں تسی کر رہے ہو آج تو 1500 سال میرا پیغمبر فرما گیا سی وَكُلَّ بِدْعَةٍ ضَلَالَةٍ وَكُلَّ ضَلَالَةٍ فِي النَّارِ، ہر بدعت گمراہی ہے اور ہر گمراہی جہنم دے اندر لے جائے گی۔ اللہ تعالیٰ دے کولو دعا ہے کہ اللہ تعالیٰ سانو بدعت اور خرافات دے کولو بچا کے رکھے، اللہ سانو صحیح اسلام دے مطابق زندگی بسر کرنے دی توفیق عطا فرمائے۔ وما توفیقی الا باللہ۔